لطفے سجن دم بدم کارے سجن گاہ گاہ انجوی سجن واہ واہ انجوی سجن واللہ میرے جیسے بزدل کدیے جنہ کہندے جے جناب اعلیٰ ویل چیئر تے بیٹھے ہوئے ہو اس حسین پاک دے خادم نے دسیا نہ ہوندا کہ حضور دے نام تے گردن میری حاضر ہے ادھروں وڈ لو پھر بھی حاضر ہے ادھروں وڈ لو پھر بھی حاضر ہے واللہ پاکستان پورے وچ 40,000 تو زیادہ گرفتاریاں دیکھ کے بھی اج لبیک دے نعریاں دی صدا نہ ہوندی جے عمر دے کلندر جناب اعلیٰ جرت و استقامت دا تقریراں میں درس نہ دیندا تقریراں وچ حضور دی عزت دی گل نہ کردا اور او منظر بھی دنیا نے دیکھیا چشم فلک نے دیکھیا جدوں ویل چیئر تے بیٹھا ہویا او سفید داڑھی والا نورانی چہرے والا جس ویلے 23 نومبر نو گرفتاری دیون لگا تے جس ویلے آپ تے جانی سار شاگرداں تے مریداں نے پولیس دے کے دیوار بنن دی کوشش کی تے جناب انہاں بچیاں تے جناب تشدد ہویا تے آپ نے فرمایا بچیو ہٹ جاؤ نالے پولیسیاں نو آواز دتی ہو انہاں بالاں نو کیوں مار دے ہو انہاں دا قصور نہیں قصور میرا ہے جنہاں نے انہاں بچیاں نو اس پاسے لایا ہے جڑا مجرم ہے اونوں مارو اینوں نہ مارو پھر دنیا نے دیکھیا ہر طرف تو جناب اعلیٰ آپ دے سر تے بدن تے بغیر دیکھے اتنا تشدد ہویا میں 40 دن بعد آیا جس ویلے ریمانڈ دے ہوتے تے میں دیکھیا سر تیل لاون ویلے سر تے کالے نشان میں کہ استاد جی ہے کی ہے فرمایا چھڈ مولانا ہے کی ہے حضور دی گل کرو سرکار دے نام تے چوٹاں کی ساڈے ٹوٹے بھی کر دتے جاون اسی پھر بھی آکھاں گے لبیک لا لبیک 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 عشق جیوانو لگ جانا سوک جان وانگ کامیاب دے کچھ سک جان دے کچھ مک جان دے لوکی مار دے دے نال تان دے تے ہجر فراق جتھاں دا پایا پھرا گھر اجڑ جاندے خاندانیاں دے او بوٹے عشق دے بچے کدی نہیں چھٹ دے قیدی چھٹ جاندے جیل جڑے کہندے سی مراں گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سن دید نو دلے راتی ہاں اج انہاں وی